قربانیاں دے رزق چ اضافہ فرما. تمام احباب دا پڑھیا میں نہ چی دی ڈیوٹی اور جنہ میرے بعد پڑھنا ہے تمام دی نوکری اللہ عبادت شمار فرما. سارے واجب نہیں اور جب سمجھ کے امین کھائے بے شک جکی کھایا کھائے سارے مالک خالق ساڈے پردے والے بادشاہ دے ظہور تعظیم فرما. تواڈے اور بانیان دے ویڑے وسدران سنگت ساتھ دے نال ویڑوں ویراواں دے نال دوستاں احباب دے نال اس پورے علاقے نال شیعہ سنی سمیت مالک وستا رکھے دعاواں دی قبولیت واسطے صلوات اللہ ماری دیگر صلوات جی اللہ قبلہ ہے اجازت میں ذکر پاک شروع کریں بس مہربانوں میں شروع پہ کردہ مدینے مکے دا کوئی نہیں رہا یقین پکے دا کوئی نہیں رہا آل محمد تو نوزد رکھے آباد و شاد رو کافی دیر دا ممبر بات موجود آ بانی دی حیثیت مالک خالق بانیاں نے مدل دے رزق چ کاروبار چ اضافہ فرماوے طبیعت مزاج ہوئے درجات بلند ہوئے بابا جان ملک مختار حسین کوکھر انہوں دیا چار سترہ جناب تو گوش گزار کرنا چاہنا میرے بعد کروڑا ہاں درگے بہتر پڑھن والے مولا دے مدا خان بھائی علی احمد اور دیگر بھی مولا دے مدا خان ہیں مزاج ہوئے تو چار سترہ جناب تو گوش گزار کریے آل محمد تو نوزدہ رکھے تھوڑ جی کوشش کرے سو سبب ذکر آل محمد منسی ماحول جنت تو سونا بڑھوے سی درجات بلند ہوئے بابا جان دے وادران دین مدینے مکے دا کوئی نہیں رہا یقین پکے دا کوئی نہیں رہا مدینے مکے دا کوئی نہیں رہا یقین پکے دا کوئی نہیں رہا مدینے مکے دا کوئی نہیں رہا یقین پکے دا کوئی نہیں رہا زوار نولک صدا کی کربل یزید ٹکے دا کوئی نہیں رہا اعوذ باللہ شیطان رجیم بسم اللہ الرحمن الرحیم بلند آواز نال صلوات اللہ بادشاہ تھوڑی اولاد انہوں نے ایک بناوے نمازی بناوے بابا جی وقت قلیل ہے بسم اللہ. ہاں میرے بھائی اور انہوں نے بھی جلدی ہے تے پڑھی دی قصیدہ جی بسم اللہ بابا جی ناراض نہ ہو سو انشاءاللہ وقت صحیح کرے مولا امام حسین تو وسدا رکھے مہربانو یمن دا وسدا یمن دا وسدا ایک زیارتی ہے پاک نبی دا زیارتی یمن دا وسدا جی بابا اچھا صحیح اچھا چلو صحیح نوکری ناراض نہ ہو سائیں تو صحیح مولا بس دے رکھے اچھا جی نوکری اے مکے دور ہمیں کبھی آئے ہے تیری وسے
زیارتی پاک نبی دی زیارت تو موجا ہو کے لفظ موجا سمجھو نا بابا بے قرار ہو کے آیا مدینے مدینے دے وسط تو پوچھ دے میں پاک نبی دی زیارت کرنی ہے مینوں پاک محمد مصطفیٰ کتھاں مل سن مدینے دے وسط آدن یمنی اللہ دا نبی تو دنیا تو برکوٹ آ گئے اے ہن رومن لگ پیا مدینے دے وسط دے یمنی رو نہیں اللہ نے حسین بادشاہ نو ایک پتر دتا ہی جڑا ساگی محمد مصطفیٰ ہے نام کیا ہے اکبر کیسا ہے علی اکبر مدینے دے وسط دے یمنی جڑا تعارف کرائے میں قصیدہ پڑھنے بابا ایک سونی جی سلوات پڑھو جی اللہ مدینے دے وسط تارو پہ کریں دین اے اکبر نے اکبر کو اکبر بنایا حیدری میں بسم اللہ کرا ہاں اکبر نے اکبر کو اکبر بنایا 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 مالک تو نوزد رکھے بابا تو سجیو تھوڑے بچڑے جیون غازی رنگ لاوے مہربانو یمنیا دے لا محال سنو سی آخر حسین دا جو پترے لیکن کہندے آ رہے کہندیا شکلا دیندا ہے سلوات پڑھو جی سارے اللہ آؤ بابا سید بادشاہ اللہ عزت وقت مزید اضافہ فرماوے
نظر بد تو مالک محفوظ رکھے، پترا پراوا نال خاندان والا آو بابا بسم اللہ کر بابا اجازت میرے سائیں اجازت سائیں میں بسم اللہ کراں توجہ ہے بابا میرے پاس مالک خالق تو نوازدہ رکھے دندے آلے ہو اے یمنی عدل لا محال سونا اسی آخر حسین دا جو پترے لیکن کہیں دے آرے کہیں دیا شکلہ دیں دائے دندے آلے ہو مدینے دے وزدہ دن یمنی تنو کیا ڈسائیے سونا ہے میں بسم اللہ کرا سونا ہے حیران ہو سے چلے اللہ دا چوشور پیسے سونا ہے حیران ہو سے چلے اللہ دا چوشور پیسے انجھے خدو کالین بلیل والین انجھے خدو کالین بلیل والین درشن کمالین اللہ نے اکبر کو وکھرا مالک تو نوازدہ رکھے بدھن دیا لیو بڑا سونو بولیو بڑا کمال بولیو بابا جی جی میں میرا دل لائے نہ ہونے تو سنے بولے ہون بابا تکڑوں کے بائے بابا زمین نال ویلڈوں کے بائے ساتھی دے پنجے پنجا پاک کے بائے معاہدہ کر بائے نہیں بولنا مختار کھو کھر دے پتہ نال دعوی کھو کھر دے بچڑے دا ایسا شیر ہے شہزادہ علی اکبر دی عزت و عظمت دا کہ تیرے لب خاموش روان تیرا دل تیریاں پسلیاں تروڑ کے ہتھیلی تے ناوے تا موزا لے دا کر دیا جوتیاں کیوں چاہیے نا آدھے لامہ حال سنو سی لکھنا دائے یمنی آدھے مزید تعرف تا کراؤ لگ دا کھین دے آرے تا مدینے دے وز دیا دن یمنی تینو کیا ڈس آئیے تو روج تکیے تا لگ دا ربیے جے نیڑے منجیے تا بلکل علیے محمد تو نوازدہ رکھے حیدری آدھے اچھا کتھا منو مل سی حسین دا یوسف مدینہ دے وزدہ دن اتھو اینجمان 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 محلہ بنو حاشم اے یمنی پچھ دے پچھان دے حسین بادشاہ دے دروازے تے دکل باپ کی تھی بادشاہ حسین باہر آئے کون ہے مولا تیرے نانے دے زیارتی مولا زیارت کرا درجات بلند ہو بابا جان دے او پڑھ دے ران دے آئین کہ حسین بادشاہ نے اللہ دے بڑھایا اکبر نو مزید سونا بڑھایا کالی کملی پوائی جڑے ویلے سجا سوہا کے یمنی دے سامنے لے آئے پئیے یمنی دی علی اکبر تے نگاہ تے یمنی وے کیا دائے اے کون یاد ہے جو کی شبی ہے اکبر تا نہیں ہے تا سمرا نبی ہے سبحان اللہ جی حیدری دھندے آلیو اگے یمنی دعا دیتی ہے یہ سن سے تو تیری ہائے نکل ویسی یمنی دعا دیتی ہے یمنی یاد آئے اے کون یاد ہے جو کی شبی ہے اکبر تا نہیں ہے تا سونا نبی ہے اے کون یاد ہے جو دعا پہ دیندہ یمنی اکبر تا نہیں ہے تا سونا نبی ہے یہ سونا پچ پوی مولا ایک میں دلا وے خوشیاں حسن جدہ سیرا پوائے اللہ مان سبحان اللہ میں بسم اللہ کرا ایو سونا بچڑا پچ پوی مولا ایو سونا بچڑا پچ پوی مولا ایک میں دلا وے خوشیاں حسن جدہ سیرا پوائے ایو سونا بچڑا پچ پوی مولا ایو سونا بچڑا پچ پوی مولا ایک میں دلا وے میں بسم اللہ کرا دھیاں بہنی دے پردے سلامت انہیں تسا میرے نالو بہتر جان دے ہو کہ علی اکبر کربلا دے وچ کیویں کھارے چڑھے آئے میں بسم اللہ کرا شیعہ بیٹھا ہے تے بھاویں سنی بیٹھے بابا جی دھیاں دے پردے انہیں
میں جھولی چاک دعا کھڑا منگدا اللہ تواڑی دیاں بہنی دے پردے سلامت رکھے بابا روسے اتنا جتنا تیرا مقدر جتنا تیرا نصیب ہائیں تیری ہوا سی جس تے میری پاک آلیہ سین دی مہر لگ سی بابا میرے ایمان اتھے آندے ہمیشہ رون والے نہیں تب غیرت انہوں کیڑا پتا جو حسین دا یوسف زین تو لتھا کی نہیں میں بسم اللہ کرا شیعہ بیٹھا ہے تے بھاویں سنی بیٹھا ہے ایک گل دا میں جواب دے بر کے پترا واسطے ہوں دنیا دھیاں واسطے بولی حسین دا واسطے کس واسطے بابا دھیاں واسطے عدالت تیری ہے منصف تینو بڑھے نا تیری عدالت فیصلہ تیرے تے چھڑے نا من سے بڑھ کے میں نو میری گل دا جواب دے برکے جے مجمع ایک رہی پلے دی بد نظرہ دیا نظرہ دو رہی بچے دی برکے جے مجمع ایک رہی پلے دی بد نظرہ دیا نظرہ دو رہی بچے دی ہنے آسا بڑیا نہ توڑ چھڑیا اللہ مان اللہ مان بابا ہو گئی میرے حصے دی عبادت سالا دھیان دے پردے نے مہربانو دھیان دے پردے نے رومن والو میں اگے اشرے دے وچ بھی عرض کیتی آئی کہ کربلا دے وچ دس محرم نو اجا بھی رواج نوجوانا دے وچ جڑے نوجوان بیٹھو سالا تو سا جوانی مانو علی اکبر دی جتی دا صدقہ بابا جی کربلا دے وچ اجا بھی نوجوانا دے وچ رواج جڑے ویلے دا محرم دا دی چڑھ دائے نوجوان علی اکبر دے ناں دا سارا ڈی ماتم کریں دین جڑے ویلے ڈین ڈھل ویندا ہے سکائش بنیں دین پانی بنیں دین وچ برف دیاں ڈلیاں پین دین مہربانو جام چا کے علی اکبر دی زریتیا دین آ دے نٹھی پانی پی تیرا بابا تا مجبورا اللہ مان اللہ مان اللہ مان دیاں دے پردونی شالا کو دکھ نہ ویکھے مہربانو ماں حسین دی راضی ہووی رومن والے زیادہ وقت نہیں مضمون تیرے بچے ہی جان دین حسین دا یوسف میدان چایا مسلمان لہایا ظالم سانگ ماری رومن والے شیعہ سنیو ہن میں فقط اشارہ کرنا ہے میں اشارہ اگر تینو سمجھاون وچ کامیاب ہو گیا تے تیری مصلی تے بھی عبادت ہو سی دھندے والے شبیر بچرے دی لاش تے کیویں آیا ہے لاش تے سر تے پیو آیا ہی میں نکبال تر دے او مٹیاں تے جی میں لاش تے سر تے پیو آیا ہی میں نکبال تر دے او مٹیاں تے جی میں بہوا کھایا یا بیٹھا سراں دے بسم اللہ کرا جنت واجب غریباں دی غربت تے رونا تیرے کولن مول موتیاں ہائے ضرور کر چھوڑے رون والیو علی اکبر دی لاش کمی ہے آواز آئیے بابا او میری بہن سکھ دی نہ مر ونے کم از کم میری بہن سگرا نو نسا تا سہی کہ ساڈے تے کیا گزریے دندے والے ہن میرے پاسے ویکھیں ہن شبیر بچڑے دے نال کھڑا ہویا ہے مدینے دے پاسے منہ کیتا ہے رنے تے رو کے فرمیندے سگرا تینو کیا دساواں اسا کوئی نہیں کیتی اکبر دی شادی آ دھپ تے پئی ہے او میت دی رادی اوے تے کوئی نہیں کیتی اکبر دی شادی ہائے میں صدقے جاواں کلکی میں جاواں میں صدقے جاواں